अस्सलाम वरहमतुल्लाह। الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ما شاء الله. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحان الله. رب زدني علما، رب زدني عملا، رب زدني فهما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. سبحان الله. ما شاء الله. सांस अंदर दम दम अंदर माशाअल्लाह. सांस अंदर दम दम अंदर उस पीर नू मैं सलाम आखा झंडा हमद वाला हथ जिदे उस बशीर नू मैं सलाम आखा ताहा यासीन दे शाद वाला उस नज़ीर नू मैं सलाम आखा ओ जरा कमली ओढ़ के वाज करे ओदे तकरीर नू मैं सलाम आखा जिदे घर नू घेरिया काफिरां ने उस असीर नू मैं सलाम आखा दिन रात सलाम सलाम मेरा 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 उस सरकार नू मैं सलाम आखा
ادھر والا جڑا محلہ نا بولدا نہیں گا، پتہ نہیں کی گل ہے، ادھر ٹھنڈ آ رہی شاید دروازہ ادھر ہے، یہ بندے ادھر زیادہ نہیں تے ادھر تھوڑے ادھر اٹھ کے کھیچل کر کے اتنے آؤ نظر آ جائے خالی جگہ پہ آجو آجو آجو، ویسے اٹھنا تھوڑا جا اوکھا ہے، ذرا قریب قریب آ جاؤ، اگے ہو جاؤ اگے اگے ہو جاؤ، آجو جی آجو آجو، یہ تہاڈی مہربانی ہے، تسی آکھے لا کے آ جاؤ گے اتنے، ورنہ اج کل تے بندیاں نوں منانا کوئی سوکھا کام نہیں ہے گا۔ اجے تک تے آغاز ہو رہا ہے پروگرام دا، میرے شیخ نے تقریر کی تھی، یہ پہلے شیخ فاروق عبداللہ صاحب نے، تے میرے ساؤنڈ والے بھائی ایک جگہ تے دی آواز ٹکا کے نا، میں قریب ہوں سب مائک دے پھر بھی آواز سمجھ آئے، تھوڑا یا پیچھے بھی ہٹاں تے پھر بھی سمجھ آئے، تے اے صرف آغاز میں کیتا ہے تک تے تاراں چھڑ رہی ہیں نے، تے تانوں میں بیدار ہوئی تک انشاءاللہ اللہ دی رحمت دا کرنا ہے، تے اللہ دیتا مجاہد صاحب نے تھوڑا خون گرمایا ضرور ہے پر وٹو ہے نا، انہیں کہا میں وٹو ہاں، ہر بندہ برانڈ ہے نا اپنی جگہ تے، ہر علاقے سے قوم دا عزت احترام ہوتا ہے، کیوں جی یہ مانج صاحب بیٹھے نے میرے نال راجپوت دا ماشاءاللہ، اس واسطے بیدار ہو جو بیدار، لک جاندے ویخ کے صورت تیری تے چند تارے لک جاندے، لک جاندے ویخ کے صورت تیری تے چند تارے لک جاندے، اے سارے دا سارا جہانے، آواز مرشد کھولو دی تھوڑی سا، اے سارے دا سارا جہانے سونیا تیرے نام تو قربانے، وہ قربان ہے یا نہیں؟ تسی بھی قربان ہو، جڑے جڑے قربان نے ایک دفعہ بلند آواز نہ کہہ دینا سبحان اللہ، وہ پچھلا ملہ پھر نہیں بولتا، پیچھے والے پتہ نہیں کیوں نہیں بولتے، جڑے جڑے قربان نے ایک باری زور سینے دا لگا کے کہہ دینا سبحان اللہ، اے سارے دا سارا جہان، اے سارے دا سارا جہان سونیا سونیا تیرے نام تو قربانی، اس لیے پھر نہیں بول دے پہ، ساؤنڈ والا بھائی بھی پریشان ہو گیا، تو سے بھی نہیں بول دے پہ، او میرے پیارے بھی بیس بند کر، سادہ آواز کو ایکو بند کر دے، بیس بند کر دے تاکہ آواز سمجھ آئی، اللہ اکبر کبیرہ، پھر میں جملہ پڑھنا ہے، آغاز ہو رہا ہے تقدیر دا، اے سارے دا سارا جہان، سارے دا سارا جہان سنیا تیرے نام تو قربانی، رنگ جتنے پیار دے ہن سارے تیرے اتو مک جاندے، مک جاندے ویخ کے صورت تیرے تے چند تارے لک جاندے، قد کاٹ بنتر بناوٹ ختم ہوگی سونے تے سجاوٹ، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، مصور نے بس انتہا کر سٹی، بڑی جدے نال تصویر کٹی، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بڑا رب قلم توڑ دیتا، تکبیر، اچھا کدرہ نعرے دا جواب، نعرے تکبیر، شان مصطفیٰ، حسن مصطفیٰ، ذات مصطفیٰ، علماء اہل حدیث، علماء اہل حدیث، مولانا عاصم متولی
جان دے اللہ دیتا مجاہد صاحب زندہ باد تسی سارے زندہ باد فروز وٹوں والے سارے زندہ باد اللہ اکبر کبیرہ لک جان دے ویخ کے صورت تیری تے چند تارے لک جان دے چنو چودویں سی تے کوئی کوئی ستارہ ماشاءاللہ او جابر کی آندے نے فروز وٹوں آندے روشن زمیرو جابر کی آندے نے 7 دفعہ میں چند نو ویکھیا 7 دفعہ میں آمنہ دلال دے مکھڑے نو ویکھیا او جابر تیری قسمت تیرا نصیبہ تیرا ستارہ کتنا بلند سی 7 دفعہ جابر چند نو ویکھ دے نے 7 دفعہ آمنہ دلال نو ویکھ دے نے تقابل نہ ہو رہے تقابل کر رہے نے مسلمانوں مقارنہ کر دے پہنے جابر تقابل کر دے پہنے چند بہتا سونا ہے یا آمنہ دلال بہتا سونا ہے اللہ اکبر کبیرہ سنو سنو فروز وٹوان دے روشن زمیرو جابر کی آندے نے چنو چودویں شاعر لکھ دائی جابر دے خیالات دا ترجمان بن کے اور مسلمانوں شاعر کی آندہ ہے جابر دے ترجمانے کے تے چنو چودویں سے تے کوئی کوئی ستارہ میں دوہان ویکھا دوبارہ دوبارہ خدا دی قسم چند مدم دے سایا محمد دا چہرہ مینوں سونا نظری آیا لک جان دے ویخ کے صورت تیری تے چند تارے لک جان دے اے سارے دا سارا جہانے تیرے نام تو قربانے جتنے پیار دے ہن سارے تیرے اتو مک جان دے میرے تو قبل تسی خطیب پاکستان ناظم تبلیغ اہل حدیث یوتھ فورس سینٹرل پنجاب مولانا فاروق عبداللہ صاحب کا خطاب سماعت فرمایا ہے اور انہاں تو متصل بات صدر اہل حدیث یوتھ فورس ضلع شہوپرہ فروز وٹواں اللہ دیتا مجاہد صاحب اور ناظم تبلیغ پنجاب انہاں دا بھی جاندار اور شاندار وہ آندے نا جی وزے اندر دریانو بند کر دیتا مختصر وقت اندر بڑیاں پیاریاں باتاں توڑے ایمان اندر انہوں نے تازگی بخشی اللہ عمر اندر صحت اندر جوانی اندر قوت گویائی اندر برکت عطا فرمائے آمین آمین اور آج دی اس مجلس سے مرکزی خطیب میرے تو بعد میرے بائیں سائڈ تے بیٹھے نے پائی رضوان صدیق عمر تسکی صاحب انہوں دا خطاب انشاءاللہ ہوئے گا آج دی میری گفتگو جڑی ہے نا وہ بڑی اہم ہے اس جلسیاں دا کوئی مقصد ہوتا ہے انہاں پروگراماں دا حاجی ارشد مغل صاحب حاجی ارشاد مغل صاحب رضوان صاحب اتنے جمعہ پڑھا کے گئے سے کہنے لگے جی بڑے محبت والے بندے نے تے ٹائم تسی دینا ہے میں کہا جناب حاضر کوئی گل نہیں حاجی صاحب واقعہ ہی بڑے مخلص آدمی نے اب عبد الرحیم اشرف صاحب اور انہوں نے ساری ٹیم ساری کابینہ جنہاں نے آج دی اس بزم نو سجان واسطے محنتاں کیتیاں کوششاں کیتیاں کاوشاں کیتیاں تعاون کیتا اللہ اس ہر ایک دی کوشش اور محنت میں اللہ شرف قبولی عطا فرمائے میری اور آپ احباب دی تشریف آوری نو اللہ توشہ آخرت بنائے آخرت دا سامان بنائے بخشش دا ذریعہ بنائے عزت ہر بندے نو بڑی پیاری ہوتی ہے 3 چیزاں بندے نو بڑیاں محبوب ہوتی ہیں مال اولاد اور عزت عزت دی خاطر بندہ مال دی قربانی دے دیتا ہے اولاد دی قربانی بھی دے دیتا ہے میں ایک جملہ ایک اور ایڈ کیتا کہ بعض دفعہ بندے عزت حاصل کرن دی خاطر اپنی عزت بھی دا دلا دیتے ہیں کچھ لوگاں دا نظریہ آئے وے خیال اور تصورات ہے کہ کسے نو ذلیل کریے رسوا کریے 4 پیسے آ جانا کئی بندے سمجھ دل کہ ماڑے بندے میں 4 چپیڑا مار لیے نا تے محلے میں نو پٹی صاحب تے چودھری صاحب تے وٹو صاحب تے راجپوت صاحب جٹ صاحب اہلاً و سہلاً مرحبا اس مرکز مدیر پروفیسر عبد الرحیم اشرف صاحب تشریف لے آئے اللہ آنا قبول فرمائے آمین کیا حال ہے خیریت ہے
नाराए तकबीर, मसलक अहले हदीस, उलमाए अहले हदीस, उलमाए अहले हदीस। इस वास्ते इज्जत बड़ी प्यारी होती है। कई बंदे आते ने किसी की गीबत करिए, चुगली करिए ना ते फिर इज्जत मिलती। नहीं नहीं मेरे भाइयों, इज्जतां जिल्लतां दा मालिक अल्लाह है। जिन्हों अल्लाह रुसवा कर दे उन्हों कोई जलील नहीं कर सकता, जिन्हों उन्हों कोई इज्जत नहीं दे सकता जिन्हों अल्लाह रुसवा कर दे। वमन युहिनिल्लाहु फमा लहु मिन मुकरिम, और जिस बंदे को अल्लाह इज्जत और शाना अता कर दे कोई उन्होंने जलील रुसवा नहीं कर सकता। अपने प्यारे नवासे सैयदना हसन नू रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सी, बेटा इन्नहु ला यज़िल्लु मन वालैत वला यइज़्ज़ु मन आदैत। इज्जता जिल्लता दा मालिक बादशाह अल्लाह है, बादशाही दा भी बादशाह अल्लाह है। कुलिल्लाहुम्मा मालिकल मुल्क तु'तिल मुल्क मन तशा। कुलिल्लाहुम्मा मालिकल मुल्क तु'तिल मुल्क मन तशा वतंज़िउल मुल्क मिम्मन तशाअ वतुइज़्ज़ु मन तशाअ वतुज़िल्लु मन तशाअ बियदिकल खैर इन्नका अला कुल्लि शैइन क़दीर। ओ लोगों, बादशाहियां दा मालिक अल्लाह, बादशाहियां दा मालिक अल्लाह, इज्जतां दा मालिक अल्लाह। जिन्हों चाहे अल्लाह इज्जत अता कर दे, जिन्हों चाहे अल्लाह रुसवा कर दे। जिन्हों अल्लाह इज्जत दे देवे उन्होंने रुसवा कोई नहीं कर सकता। जिन्हों अल्लाह जलील कर देवे, रुसवा कर देवे, उन्होंने कोई इज्जत अता नहीं कर सकता। मन कान युरीदुल इज्जत फलिल्लाहिल इज्जतु जमीआ। ना किसी की इज्जत ते हमला करया करना, किसी की इज्जत ते डाका मारया करना, किसी को रुसवा करया कर, ना किसी को जलील करया करना, किसी को नीचा दिखाया करना। अपने तो हल्का समझया कर, कमतर समझया कर, छोटा समझया कर, कमजोर ना समझया कर, माड़ा ना समझया कर। अल्लाह अकबर कबीरा। पता नहीं अल्लाह किस हाल अंदर राजी है, किहड़े बंदे ते राजी है। ओ लोगों, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम की फरमाते ने, ओ लोगों कुछ बंदे अल्लाह दी जमीन ते ऐसे जिन्ना तो तुसी हकीर समझदे हो, कमतर समझदे हो, छोटा समझदे हो, माड़ा समझदे हो। अगर वर्षा वाले रब नूं कसम भी दे दे, रब्बुल आलमीन उन्हां दियां कसमां भी पूरियां कर देंदा है। ओ तेरी नजर अंदर ओ माड़ा है, तेरी नजर अंदर ओ छोटा है, तेरी नजर अंदर ओ हकीर है। नहीं नहीं सोने, अल्लाह नूं बड़ा महबूब है, क्योंकि उन्हें अल्लाह ने इज्जत अता कीतियां ने, अल्लाह ने शाना अता फरमाइयां ने। इस वास्ते किसी नूं रुसवा ना करया कर। अगर किसी नूं कोई रुसवा और जलील करन दी कोशिश करे, ओदी इज्जत दा मुहाफिज बन जाया कर, दिफा करया कर, सामने खड़ा हो जाया कर, उन्हें समझाया कर। ना ना तेरा मुसलमान पराई इहदी इज्जत खराब ना कर, इन्हू रुसवा ना कर। इज्जत दा दिफा करना, मुसलमान दे इज्जत दी हिफाजत करना नबियां दे सुल्तान दा उसवा है, मेरे नबी दा कुदवा है, मेरे नबी दा नमूना है। और मुसलमानों, उम्मुल मोमिनीन सैयदा आयशा रज़ियल्लाहु ताला अन्हा, कौन अम्मा जान आयशा रज़ियल्लाहु ताला अन्हा, जिन्ना दी इफ्फत और पाक दामनी वास्ते रब्बुल आलमीन ने कुरान दिया 18 आयत नाज़िल फरमाया। 18 आयत नाज़िल फरमाया, 18 आयत नाज़िल फरमाया। मुसलमानों, जेड़े जन्नत अंदर भी नबियां दे, दुनिया अंदर भी नबियां दे सरदार दे बेवे, जन्नत अंदर भी नबियां दे सरदार दे बेवे। मसरूक बिन अजदा रहमहुल्लाह जदों भी अम्मा जान तो हदीस बयान करया कर दे, क्या कर दे, हद्दसतनी सिद्दीक़तु बिन्त सिद्दीक़ हबीबतु हबीबिल्लाह अल मुबर्रअतु मिन फौक़ि सब'i समावात
او لوگوں میں اس اللہ دی بندی نے حدیث بیان کیتے جڑے خود بے صدیق آئے جدا باب صدیق او کی شان دسائم یا شادا او جدی شان دے وچ قرآن آیا او جدے دار اقدس تے چل چل کے جبریل میں کرن سلام آیا او تے بیٹی پاک صدیق دیئے او دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے او جنہ تن من دین تمہارے نے او مایا خود بھی صدیقہ باپ صدیق حبیبہ تو حبیب اللہ عائشہ تے اللہ دے محبوب دی حبیب آئی اللہ دے محبوب دی حبیب آئی جنہ دی برات دا لا اعلان جنہ دی پاک دامنی دا اعلان جنہ دی طہارت دا اعلان جنہ دی پاکیزگی دا اعلان جنہ دی عفت دا اعلان عرشاں والے رب نے ستا آسمانہ تو اوپر اپنے عرش تو نازل فرمایا مسلمانوں زبان تو ایک جملہ ادا کیتا ایک جملہ نکلیا چھوٹا جا جملہ نکل گیا زبان تو نار ہاتھ نار اشارہ کر دیتا کیا کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی توڑے فلاں بے بے دا قد چھوٹا ہے تیرے آقا علیہ السلام کی فرما دینے پھروز وٹیوان دے روشن زمیرو عائشہ لقد قلت کلمتا لو مزجت بماء البحر لمزجت ہو عائشہ پیاری ہے تو ایسا جملہ بولے آئی ایسا لفظ بولے آئی ایسی بات کیتی ہے ایسا اشارہ کیتا ہے عائشہ اگر تیرے اس جملے نو سمندران دے پانی اندر ملا دیتا جائے سمندران دے پانی بے کڑوے ہو جان اس واسے مسلمان دے عزت دا دفاع کرے آکر مسلمان دے عزت دے حفاظت کرے آکر نہ کہ مسلمان نو ذلیل کرے نا اگر تو کسے دے عزت دے حفاظت کرے گا اگر عزتاں چاہنا امام ابن قیم رحمہ اللہ دے بات نوٹ کر لے لکھ کے لے جا اگر قلم نہیں ہے خنجر دے نال اے بات نو اپنے سینے تے لکھ لے پکی کر لے اگر تو چاہنا ہے تینو عزت ملے کسے نو عزت دیا کر اگر تو چاہنا ہے تینو اللہ معاف کرے کسے نو معاف کر دیا کر اگر تو چاہنا ہے اللہ تیریاں پردہ پوشیاں کرے تیرے عیبانو چھپا دے وے کسے دے عیب چھپا دیا کر اللہ اکبر کبیرہ پھر رب العالمین تینو عزتہ بھی عطا فرمائے گا شانہ بھی عطا فرمائے گا او لوگو عزت کمیں ملیا کر دے اللہ دا قرآن سنو یا ایوہ الذین آمنوا دخلو اور سمجھ آ رہی ہے میں لگتا نہیں جو میں تو سیم گم سم ہو گئے ہوں نا لگتا نہیں کوئی شخص صاحب آ رہی سمجھ آواز صحیح آ رہی ہے حافظ صاحب نے زندگی چلا پڑھ کے آپ پہلا مل آواز آ رہی صحیح جی عزت کے ملے او دخلو فی السلم کافہ او لوگوں پورے دے پورے اسلام اندر داخل ہو جاؤ اے نہیں ہے صرف داڑھی دا اسلام نہ دل اندر بغض بے لئی پھر دائے حسد بے لئی پھر دائے کدورتا بے لئی پھر دائے نفاق بے چکے پھر دائے اللہ اکبر کبیرہ گناہ دی محبت بے چکے پھر دائے داڑے تے رکھی ہوئی نا تیرے ہاتھ اندر بھی اسلام ہوئے تیرے ہاتھ تے بھی اسلام دا رنگ ہوئے تیرے اکھاں اندر حیا ہوئے گا سمجھ لے تیرے تے اسلام دا رنگ گئی اگر تیرے پیر غلط قدم نہیں چک دے غلط طرف چل کے نہیں جان دے سمجھ نہیں تیرے تے اسلام دا رنگ موجود ہے اللہ عزت عطا کر دے گا اللہ شان عطا کر دے گا ادخلو امر مسلمانوں 16-17 معنی آواز سے استعمال ہوندہ فعل امر لیکن عمومی طور پہ وجوب آواز سے استعمال ہوندہ ادخلو فی السلم او لوگوں پورے اسلام اندر داخل ہو جاؤ میں مرد مجاہد امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ دی بات یاد آ گئی مسلمانوں 700 میل دا فاصلہ تھوڑا جہا فاصلہ نہیں ہے یہ تھوڑے جے پینڈے نہیں ہیں 700 میل کلومیٹر اور میل اندر بزرگ بیٹھے نے فرق ہویا کر دائی فیروز وٹوان دے روشن زمیروں 700 میل دا فاصلہ ہے 6 مہینے گزر گئے بیت اللہ دا محاصرہ بیت المقدس دا محاصرہ کیتا ہے عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ دے لیکن عیسائیاں نے شرط رکھ دیتے
گے امیر المومنین آ جان اسے چابیاں حوالے کر دیاں گے اسی چابیاں دے دیاں گے امیر المومنین آ جان غلام نال لے لیا اونٹ نال لے لیا امیر عمر رضی اللہ تعالیٰ نے بیت المقدس کی طرف منہ کر لیا واریاں بن لیاں غلام دے نال کچھ سفر تو سوار ہوئے گا میں پیدل چلاں گا اللہ اکبر کبیرہ کچھ سفر میں سوار ہوا گا تو پیدل چلے گا اے پینڈے نیڑے ہوندے گئے قریب ہوندے گئے اے پینڈے تے ہوندے گئے او لوگوں بیت المقدس قریب آ گیا فیروز وٹواں دے روشن زمینوں بیت المقدس قریب آ گیا اللہ دے قدرت دے کیا کہنے امیر المومنین دیاں پیدل چلن دیاں واریاں سی غلام دیاں سوار ہون دیاں واریاں سی او لوگ باہر نکلے عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ باہر نکلے باہر آئے نا امیر المومنین نو ویلکم کیتا جائے اہلاً و سہلاً مرحبا کیا جائے لیکن مسلمانوں غلام سوارے امیر المومنین پیدل پہ چل دے نے عبیدہ بن جراح کہنے لگے میرے عمر جی اے کی گل لے تسی پیدل چل دے پے ہو غلام سوارے لوگ کی کہن گے غلام بھی کہنے لگا میرے بارے لوگ کی سوچن گے کی تصور رکھن گے کی خیال کریں گے کیسا غلام ہے کیسا خادم ہے خود سوارے مالک نو پیدل ٹورے آئی اللہ اکبر کبیرہ میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں چھلگیاں فروز وٹواں دے روشن زمینوں کیاں دے لیو پیدا دل جلا سن لیں اِنَّا كُنَّا أذل قوم فأعزنا الله بالإسلام عبیدہ بن جراح سے ذلیل قوم سا رسوا قوم سا آج جڑا شہانہ زندگی اللہ نے عطا فرمائی ہے آج جڑیاں عزت عطا فرمائیاں نے بغیر لڑائی تو عیسائی چابی دین وہاں سے تیار ہو گئے اللہ نے اسلام نے وجہ تو عطا فرمائیاں نے ادخلوا فی السلم کافہ پورے داخل ہو جائے اسلام اندر پورے داخل ہو جائے ایک جملہ بولیا ایک جملہ اور بولیا جی انشاءاللہ ایک جملہ اور بولیا عبیدہ سن لے اگر اسلام نو چھوڑ کے عزت تلاش کرن دے کوشش کران گے اللہ سانو رسوا کر دے گا اللہ سانو ذلیل کر دے گا اس واسطے تے میرا رب کہہ رہا ہے یا ایھا الذین آمنو اللہ نے ڈوما نو آواز نہیں دیتی فاسقہ فاجرہ نو آواز نہیں دیتی ناچیاں نو آواز نہیں دیتی بے حیاواں نو آواز نہیں لگائی اللہ نے آواز لگائی ہے جنہ دے سینے اندر تقوی موجود ہے جنہ دے سینے اندر اللہ دا خوف موجود ہے جنہ دے سینے اندر ایمان موجود ہے جنہ دے سینے اندر توحید دی محبت پیوستہ ہے جنہ دے سینے اندر بدعت دی نفرت موجود ہے گناہ دی نفرت موجود ہے اللہ نے انہاں نو آواز دے کے آکھیا ہے کی آکھیا ادخلوا فی السلم قرآن دلان دے زنگیں اتارے یہ شاید تسی آئے ہونا تے حوصلہ مل گیا یقین حوصلہ مل گیا وڈے بیٹھے ہونا تے حوصلے مل جاندے نے اور قرآن دلان دے زنگیں اتارے ڈوب دے ہوئے بیڑے تارے نال سانو واجا مارے نال سانو واجا مارے ادخلو فی السلم کافہ نال سانو واجا مارے او نہیں لوڑا کدھرے جان دیا گلا جے رب نال کرنیاں نے اے تا پڑھ لو قرآن دیا گلا جے رب نال کرنیاں نے اے تا پڑھ لو قرآن دیا ایک دن امیر عمر رضی اللہ تعالیٰ نو بیٹھے روندے پینے رو رہے نے درخت تھلے رو رہے نے مسلمانوں دیکھن والا کی ویکھدا ہے 22 لاکھ مربع میل دا حکمران روندا پیا ہے آنسو بہارے گرے آزارے کرے پوچھن والے نے پوچھا امیر کی گل ہے امیر المومنین کیوں رو رہے ہو امیر عمر جی کیوں آنسو گرا رہے ہو کیوں آنسو بہا رہے ہو
کی آندے نے ایک وقت ہو سی ایک ویلا ہو سی او فروز وٹواں دے روشن ضمیرو عزت چاندے ہو عزت چاندے ہو شان چاندے ہو مقام چاندے ہو غلبہ چاندے ہو رفت چاندے ہو حاکم بننا چاندے ہو او وڈیرا بننا چاندے ہو سن لو امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کیا کہنے لگے ایک وقت ہو سی ایک ویلا ہو سی میرا باپ آندا سی عمر تینوں تے اونٹ چران دی بھی جاچ نہیں تینوں تے اونٹ چران دا بھی ول نہیں اج میں اسلام قبول کیتا ہے رب العالمین نے مینوں 22 لاکھ مربع میل دا حکمران بنا دیتا ہے ادخلوا في السلم